اس بندے دی مختصر زندگی وچ مولا کی کی رنگ وکھالدا اے۔ دے کے زندگی دی بڑی خاص نعمت، کردا بندے تے کرم کمال دا اے۔ بندہ 1000 سال وی جی لے تے مختصر ای آ نا۔ ہیں جی، ادھروں اذان ہوئی تے ادھروں جماعت ہو گئی۔ اس بندے دی مختصر زندگی وچ مولا کی کی رنگ وکھالدا اے۔ دے کے زندگی دی بڑی خاص نعمت، کردا بندے تے کرم کمال دا اے۔ لا شریک اللہ، بالکل ہے کلا، دوجا ہور کوئی نہ اوہدے نال دا اے۔ لا شریک اللہ، بالکل ہے کلا، دوجا ہور کوئی نہ اوہدے نال دا اے۔ اوہی لائق جمیل ہے بندگی دے، جیہڑا مشکلاں بندے دیاں ٹالدا اے۔ اوہی لائق جمیل ہے بندگی دے، جیہڑا مشکلاں بندے دیاں ٹالدا اے۔ انا للہ و انا الیہ راجعون۔ نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد تہاڈے نال مخاطب ہاں۔ اج اک بڑی افسوس کن خبر سنی، بڑا دلی دکھ ہویا۔ مشہور زمانہ قوال نذیر اعجاز پارٹی دے سربراہ نذیر صاحب اللہ دی ذات نوں پیارے ہو گئے نیں۔ بڑا دلی دکھ ہویا۔ بڑے اچھے انسان، بڑے عظیم فنکار سن۔ دلی دکھ ہویا۔ اللہ دی ذات انہاں نوں اپنی جوار رحمت دے وچ جگہ دیوے۔ تے میں انہاں دے خاندان دے نال دلی اظہار افسوس کر رہیا۔ اللہ سوہنا انہاں نوں جنت فردوس دے وچ اعلیٰ مقام دیوے۔ نذیر اعجاز صاحب اولیاء اللہ دے محبوب قوال سن۔ اللہ تعالیٰ اولیاء اللہ دا صدقہ، بابا فرید الدین گنج شکر سرکار دا صدقہ، خواجہ غریب نواز دا صدقہ، داتا علی ہجویری دا صدقہ، جنہاں دے اوہ کلام پڑھدا سی، اللہ دی ذات انہاں دے وسیلے نال جنت فردوس دے وچ اعلیٰ مقام دیوے۔ حضرت بابا فرید دی علیہ رحمت دی نگری دے وچ رہن والے جنت فردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماؤن۔ بھائی نذیر صاحب نے میرے وی ماشاءاللہ کئی کلام ریکارڈ کیتے آ، محفلاں دے وچ بڑی داد وصول کیتی آ، جنہاں دے وچ اک بہت مقبول کلام میرا، سوہنے رب کولوں منگو جیہڑا ساریاں نوں دیندا، اوہ ہے سب دا سہارا، بے سہاریاں نوں دیندا۔ ایہہ میرا کلام بہت مقبول ہویا انہاں دی زبانی۔ اللہ دی ذات۔ اک ہور میرا کلام، اوہ وی حمد آ، اللہ دا دروازہ اچا، اللہ دا دروازہ اچا، نیواں ہو کے لنگھ بندیا، اللہ اللہ کریا کر توں، لگ جاون گے رنگ بندیا۔ اس توں علاوہ بہت سارے ایہہ خاص کلام نیں، اللہ دی بارگاہ وچ انہاں نے پیش کیتے نیں۔ اللہ سوہنا انہاں نوں اپنی جوار رحمت دے وچ جگہ دیوے، لواحقین نوں صبر جمیل تے اجر عظیم عطا فرمائے۔ آمین ثم آمین۔ اللہ حافظ۔